السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے، سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے، جد بھی میں قرآن دے ورکے کھول دہاں، جد بھی میں قرآن دے ورکے کھول دہاں، کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے، کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے آقا دے سونے حسین دیاں، کیا باتاں نے کیا باتاں نے آقا دے سونے حسین دیاں، کھیڈے جیرے نال نے سونیاں زلفاں دے، کھیڈے جیرے نال نے سونیاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے، سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے۔